دلال فرمیندنا فرمایا کہ شخص آجرا ودان میں قتل کی دی ودا اتنا بڑا گنوگارا زندگی درندگی دی طرح گزریے انسان کو گاجر دے مونی دی طرح کٹ چھڑے نا فرمایا چل دی ایک دیوار دل دے اندر خیال ہے اپنے آپ کا دے و یارا کہ تک گناہ کرے سے کہ تک اللہ دی دھرتی کو گناہ دلال بھرے سے اگر وقت آونے موت آونے اللہ دے سامنے وگنے اللہ دے سامنے پیش ہونے دل دے اندر خیال آگئی گناہگار بندے دے چل دیا ایک راہ دروازے دے وندے آدھے و یارا ارشا میں اتنا بڑا گناہگارا کیا میں کوئی اللہ دی رحمت آئی سامل سکدے کیا میں کوئی اللہ میرے اتوی بخش دا اعلان تھی سکدے میں کوئی معافی دا اعلان تھی سکدے اے آگم لگے تو اتنا بڑا گناہگار رہی اتنا بڑا سیاہ کا رکھی تیری اگر لگے مشکل تیری بخشے چا ای بند نے تلوار کٹیے تلوار کٹ دیں دی گردن اڑا ڈھٹیے ای بند کوئی قتل کر چھوڑیے فرمایا قتل کی تیسی لیکن اندر خیال ہے جتنا بھی گناہ کی تنی ہے جتنا بھی اللہ دی دتی دے فساد کی تنی سارے غلط کی تنی ہے آخر اللہ دے سامنے وجنے آخر موت آونی ہے آخر قبر دے اندر وجنے میاں اپنے پیارے قبر دے اندر صبح تے واپس آوے دینا یہ سنے سنے بنا جرے محبت کرن والے ہونے نا جرے ملے تے مساف محبت کرن والے ہونے نا جرے دنیا دے تے رکھا دے تے بردار نہیں کر سکتے لیکن جس ویلے موت آمنی ہے یہ تیرے کھگڑا تے سندرے کفن دفن دا انتظام کرے سنا بل قبر تے مٹی دے اندر سمے سنا شمار دے کھنگ کر دے واپس والن میرا بھیرا میرا بزرگا آؤ بس کر رب دے دروازے تے آوگا اگر گھنے دلوں سب جنتے قبر دے اندر گیو کیا بتا قبر مارتے وقتوں دا گھر بڑھنے کیا بتا قبر جانم دا بالا بڑھنے کتنے لوگ ہو سنا جنہیں دا قبر جانم دا بالا بڑھے بے ہو سنا این دنیا تے کوئی خان سروندہ ہو سے کوئی جام سروندہ ہو سے کوئی ملک تے چودری سروندہ ہو سے پتہ اللہ جن رات ہو سے قبر جہنم دے بالا بڑھ گیا ہو سے نا او میرا بھیرا میرا بزرگ مدد مدد فکر لیندہ ہاتھ جوڑ دے کو عرض کرے صاحب آج میں زندگی گزر گئی بس سارے کشکول رکھ رب دے دروازے تے رب کو معافی منگن تیرا کمائی معاف کرنا میرے اللہ دا کمائی آگو جا سبحان اللہ تیرے میرے نبی آمنہ دلال فرمندنی قتل کی دے دل دے اندر اللہ دا خوف دا پتہ میرے نال کیا بن دیئے فرمایا کئی بندے دے کھول گیا دے یار رسا میں کو معافی کی میں مل سے اگر لگے فلاں سا زمین دے ونجے اللہ والا بیٹھے عالم بیٹھے اون زمانے دار ونیو تے کوئی تدبیر دسے سے اللہ کو معافی جا منگی میرا اللہ غفور الرحیم ہے معاف کرن والی ذات ہے اور میں جوان چل پہ تو بندے ارادے دینال چل داوے دے جو زندگی باقی سدر ونجے جو گزر گیا سو گزر گیا اور میں کو میرا اللہ معاف فرما دے میں کو میرے واسطے معافی دا اعلان دی ونجے فرمایا جوان چل پہ چل دیا سفر کرے گیا حدیث پاک دے اندر اندے ایک مقام دے تے پہنچے تے موت والا فرشتہ آگے یہ موت پکے مقام دے اندر نہ چھڑے سے موت کچے مقام دے اندر نہ چھڑے سے موت بنگلے والے کو نہ چھڑے سے موت غریبوں کو نہ چھڑے سے موت جوانوں کو نہ چھڑے سے کتنا پھرا ہے گزر دیا پہنال پھراؤ قبر دے مہمان بن گیا کتنا میرین روزہ بیٹھے نے پھرو بطر قبر دے مہمان بن گئے کتنا میرین میرا روزہ بیٹھے نا نوجوان پھیا قبر دے مہمان
مہمان بن گیا مسلان دے بھیرا کپڑے میں مہمان بن گئی جوانی چڑھتے کپڑے میں مہمان بن گئی ہے فرمایا بڑھڑے کپڑے میں مہمان بن گئی ماما روندے وجنا ابا روندے وجے پھرات بیڑی جڑا عید دی دیوار ہوندی پھرا دی فرمایا چار پئی نظر دی پھر دیکھ تے روندی بیٹی ہوندی ہے پتر دی چار پئی نظر دی ابا عید دی دیوار پتر دی چار پئی گڈے تے روندا بیٹھا ہوندے اما اپنے پتر دی چار پئی گڈے دی اتا پتر سندا جڑے آنگن دے اندر پتر چلا اج پتر عید دی دیوار سونے کپڑے پا تیر سرملا تے اما دے کول ویلا اما اج میں عید دے تے وینا پیا تے اما تھپکی دے چھڑے دی اجو گبرو قبر دا مہمان بن گئے عید دی دیوار آ گئی فرمایا اما اپنے پتر دیا یاداں لے تے روندی بیٹھی پیر وہندی بیٹھی میرا بھرا موت آون والی موت نگارا وجدا کھڑائی موت سر تے چڑھی وے بے نمازا کیویں قبر دے اندر ویسے وے سود کھاون والا کیویں قبر دے گڑے دے اندر ویسے وے شراب دے اندر مستا کیویں قبر دے اندر ویسے وے دھی پھیر دا کھاون والا کیویں قبر دے اندر ویسے وے اللہ دی حضور دے زنا دی طلاق دے اندر رات دی گزرن والا وے اپنی جوانی برباد کرن والا قبر دے اندر کیویں ویسے اگر اپنی جوانی کو سونا بناوے تے قبر کو سونا بناوے تے رب دے دروازے تے معافی منگن تیرا کم تے معاف کرنا میرے اللہ اے بے نماز کیویں قبر دے اندر ویسے بے روزے کیویں قبر دے اندر ویسے اے جوانی کو سدھار اپنی عمر سدھار تو اللہ دی دھرتی دوتے آئی کھیل کود واسطے نہیں آیا کہ اللہ تے کوئی شراب پیوان واسطے پیدا کیتے کیا اللہ تے کو زنا واسطے پیدا کیتے کیا اللہ تے کو بے نمازی واسطے پیدا کیتے کیا اللہ نے فساد واسطے پیدا کیتے اللہ فرمانے میرا بندہ آئی بندہ بن کر آئے بڑے بڑے لوگ آئے میں اللہ انہیں دیا جوانیاں حسن سے بھی بڑے بڑے لوگ آئے میں اللہ انہیں دیا عمرہ حسن سے بھی بڑے بڑے لوگ آئے میں اللہ انہیں دیا پنگرے حسن سے بھی بڑے بڑے لوگ آئے میں اللہ انہیں دیا کوشیاں حسن سے بھی جوانیاں دنگیاں رائے دل لپنا دے اندر ورسے دل آج پتہ نہیں قبروں دے اندر کیا کیا بردے اللہ برکتے فرمایا وجود تیرا ہوئے تے عبادت کہدی ہوئے گول عبادت میرے اللہ دی ہوئے اپنی جوانی سونی بڑا خوشبودار جوانی بڑا بدبودار جوانی نہ بڑا اپنی زندگی بدبودار نہ بڑا اے بدبو گناہ والی کھل کے قبر دے اندر دیو قبر جہنم حوالہ بن سکتی ہے قبر نام تے اٹھنے کا مرکز بن سکتی ہے قبر کی پہلی رات تک جیسے سے جو قبر کیا ہوگی ہے میرے میرے قبر پکڑے سے اپنی جوانی خوشبودار کلام نال بڑا نماز نال بڑا تو قبر دے اندر ویندا پیو سے اللہ پہلے تیری قبر کو خوشبودار میرے میرے نبی آمنہ بلال محمد الرسول اللہ آگو جا چیک کیا کو میری عادت ہے درود زور دا چیک کیا صلی اللہ نیت دیا کر میں درود پڑھدا پیا اللہ ان دا ثواب مار دیا صاحب دی روح کو پہنچا تیرے میرے عمل دا فائدہ کیوے تو اتا درود دی چھل کر اللہ قبر تے رحمت دی چھل کرے سے تیرے میرے نبی آمنہ بلال محمد الرسول اللہ آگو جا صلی اللہ علیہ وسلم رحمت والے نبی فرماندے نے ہن تو پوری توبہ دے ارادے دے نال جو بنیا عالم دے کول تے ان کو آگا میں کو کوئی گور تے طریقہ دسا میں اللہ کو معافی مانگدا تے میرا اللہ میں کو معاف کر دے کیا کرے
اللہ میں کو معاف کر دے بے سائیں فرمیندن کے ان گھروں نکلے چلے ساری زندگی گناہ دے اندر گزریے وہ گناہگار ہیں جے جا کے جائیں آج میں تو دعوت فکر لینا آج اللہ دلال وعدہ کر آج دے بعد گناہ نہ کرے صاحب کیا ہے آج دے بعد یہ ہاتھ کھڑا کر کرو کوشش کر کرو آج دے بعد اللہ میں گناہ کو بچن دی ہاتھ کھڑا کر آج دے بعد گناہ کو بچن دی کوشش کرے صاحب ربا یہ حق اٹھا دے تیرے گناہ التجا دے کرنے ربا آج دے بعد سارے گناہ بچا سر روک نیکی دے پاسے کر دے تیرے میرے نبی فرمیندن جوان ٹوریے اجرا ساری زندگی دا گناہگار ہاں آج جوان ٹوریے جو میں کو کئی طریقے نال معافی مل بجے کیا تھی بے معافی مل بجے فرمایا چلے آمنہ دلال فرمیندن چل دے انہیں جذبہ گردی ویندے جو کئی طریقے نال میرا اللہ کون میرا اللہ میرے اتر راضی ہو بنجے رحمت والے نبی فرمیندے چل دیا رستے دے اندر گئے کہ موت والا فرشتہ آگے آتے رب کی تسیح ان جنت والے فرشتے بھی آگن تے جہنم والے فرشتے بھی آگن او دل سادے سے دے اے دل سادے سے دے آپ دے اندر فرشتے دے جھگڑا کی دیگن جہنم والے دل سادے سے دے جو اللہ دی دھرتی دے گناہ کرے ڈرے گے جنت والے دل اے سادے سے دے توبہ دے ارادے دے نال ویندا پیا آپ دے اندر جھگڑا کیتی گڑنا عذاب والے دن اساں گن ویسو ایک عذاب دے سو گرد دے سو اللہ دا نافرمانے جنت والے دنیا توبہ دے ارادے دے نال ویندا پیا آپ دے اندر جھگڑا کیتی گڑنا اللہ رب العزت فرمیندے جھگڑا نہ کرو ربا کیا کروں اللہ فرمیندے فاصلہ جانا پو اگر فاصلہ گھر والے پاسے قریبے ور جہنم والے گن ونجنا اگر فاصلہ توبہ والے پاسے قریبے ور جنت والے گن ونجنا حدیث پاک دے اندر فاصلہ دور جنہیں پاسے ویندہ بیا لیکن دل اندر سچی توبہ کی دیونا سچے ارادے دنال وینا بیا جو میرا اللہ میرے تے راضی ہونے میرا خالق تے مالک میرے تے راضی ہونے فرمایا سچی توبہ دے ارادے دنال وینا بیا فاصلہ دور آنکھوں فاصلے جتنا دور ہونا اللہ کی رحمت قریب کر لیے یہ اللہ راضی ہو بنیے ہمیں جتنا گناہ ہوئے اللہ گناہ جو تو پانی پھیر چھوڑے دلا ہمیں جتنا گناہ ہوئے اللہ فاصلے قریب کر جنلا میں اپنی گال مقام توجہ کرا میں مسجدی طور پر میرے بولنے میں آیا میں اللہ کا قرآن سنو راستے آیا اللہ نے میرے مقام دیتے اللہ نے میرے مسند دیتے میں تیرے بول پیسے واسطے نہیں آیا میری ویٹی بول تے نہیں آیا میں اللہ کا قرآن سنو آیا میرے استاد مفتی سے فرمیندے رہنے میں تیرے بننے دے کھڑتے اللہ کا قرآن سنی وینا نبی دا فرمان سنی وینا میں تے کو سنہے نہ لے والا تیری مرضی جوانی برباد کر تیری مرضی عمرہ برباد کر تیری مرضی نافرمانی دے اندر گزار دے میں سنہے نہ والا متا کل قیامت دے اندر اللہ میں کو بسانے والے نہ آیا اللہ میں کو سمجھانے والے نہ آیا میں اپنے نوجوان کو پیغام دینا چاہتا میں اپنے بڑھے کو پیغام دینا چاہتا میں اپنے دوست کو پیغام دینا چاہتا میں دیکھو اللہ کا قرآن سنانا چاہتا میٹھے مدینے والے دا فرمان سنانا چاہتا تیرے میرے نبی آمن دلال فرمندنا اللہ رب العزت فرمندنی میں فاصلہ کرنا تو میرے بلے فاصلہ نہ من لگے نا
دے نال جو ویندا پیا اللہ زمین کو سمیٹ گئے سی اللہ فرماندے جب گناہ کردا رہ گئے اور میں اللہ دا محبوب بن گئے اور میں اللہ دا ولی بن گئے او میاں گناہگار بندہ اج اللہ دا ولی بن سکدا ہے اج تو تے میں اللہ دے ولی بن سکدا ہے بندہ ولی کیویں بنے فرمایا قدم کر معافی منگل تیرا کم میں ولی دی لسٹ دے اندر نام لکھ دے میرے اللہ میں اپنی گال مکاواں استاد سے بیٹھے انہاں بھی کچھ دیر واسطے بیان کرے سے مولا یعقوب سے نظم پڑھسی مولا غلام مصطفیٰ پہنچن والے انشاءاللہ وہ بھی تو قرآن حدیث سنوے سے حضور علیہ السلام فرمائے کیا تھے اللہ زمین کو کیا کہتے ہیں توجہ فرما اللہ زمین کو قریب کر کے فرشتے کو آخر ناپو واہ میرا کریم میرا رحیم اللہ ہے گناہگاریں نال کتنا محبت کرے بھائی آج اپنے جوانیاں سونا بڑا گلتے موقع نہ مل سی کتنا جوانے دے اللہ جوانے خاص بھی دے سی کتنا جوانے جرے بستر تے ستے پہ نہیں پاسا بدلیں لیکن موت ریم دی اللہ بیماری دیتے اللہ صحت خاص بھی دے اللہ صحت دیتے یا رب دے دروازے تے میں اپنی گال مکاواں فرمایا میرے نبی اور میرے فاصلہ ہاتھ آئیو دور لیکن اللہ قریب کر کے دے سی انہیں ناپے یہ فاصلہ قریب دے گے اللہ فرمائے اے آج ہونے جہنمی کون ہے جنتی ہے اللہ نے توبہ قبول کی دیئے میرا بھیرا میرا بزرگ تو تے میں اللہ کو معافی کا منگوں آنکھوں جائے کہ دبا اللہ ایسا جتنا گناہ کی دے ساری معافی ہے آنکھوں جائے اللہ میری توبہ ہے اللہ میری توبہ ہے اللہ میری توبہ ہے اللہ اکوتے توقوتے میں کو اللہ زندگی ہی میں گزرواوے جی میں اللہ دا قرآن ہوئے مٹھے نبی دا فرمان ہوئے دعائے اللہ توقوتے میں کو صراط مستقیم کے چلاوے جیڑے صاحب واسطے اپا جمعہ تھے ہیں اللہ مہر بیار صاحب جا کمی اپنے حبیب کے صدقے اللہ جنت الفردوس نصیب فرماوے اللہ توقوتے میں کو تواری میری بخشش فرماوے وما علینا الا البلاغ مولا